لڑکن فاضل نوجوان ماشاءاللہ میں انہاں دل القاب دے بارے کی بولا آپ ہی اندازہ لگا لوے جے انہاں دا بیان سن کے جناب محترم قاری ابوبکر صدیق معاویہ صاحب نعرے دی گونج اندر انہاں تہاڈی محبت دا پتہ چل جائے نعرے تکبیر ذرا ہاتھاں اٹھا کے کہو نعرے تکبیر عظمت مصطفیٰ عظمت صحابہ قاری ابوبکر صدیق معاویہ صاحب بیٹھ کر لو یار مسجد ہے ایک دور جی کٹ کر دے گین کھول دے گین سب نے اوپر بٹن آواز کو تھوڑی جی کٹ کر دے بس السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا قال النبي صلى الله عليه وسلم ثلاثة لا يدخلون الجنة العاق لوالديه والديوث والرجال
قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید. عضلاتوں نے روگ پرانے اج دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں. سب تو اچیاں سنگتاں نے یارو باپ دیاں جس دی وجہ تو مل دیاں زندگیاں آپ دیاں. سب تو اچیاں سنگتاں نے یارو باپ دیاں جس دی وجہ تو مل دیاں زندگیاں آپ دیاں. بابلا ورگے پیار دلا سے لبدے نہیں. بابلا ورگے پیار دلا سے لبدے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں. پتر بھاویں سارے جہان تو گندے نے پر ماں پیو آکھن سارے جگ تو چنگے نے. پتراں خاطر غیراں دے پیچھے لگ دے نہیں. پتراں خاطر غیراں دے پیچھے لگ دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں. باپ دی ہلا شیری شیر بنا دیندی اوے
کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی باپ دی ہلا شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی بابلاں ورگے لاڈ دلا سے لب دے نہیں ٹر جون جد باپ تے مڑ کے لب دے نہیں ٹر جون جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرے تے ویڑے ویلے ہو جاندے اوے جاندیاں جاندیاں کھلے پووے ٹو جاندے یارو کدی باپ گواچے لب دے نہیں ٹر جون جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرے تے سارے حوصلے ڈھے جاندے اوے دھیاں پتر بچ مصیبتاں پہ جاندے باپ مرے تے سارے حوصلے ڈھے جاندے اوے دھیاں پتر وچ مصیبتاں پہ جاندے لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں ٹر جون جد باپ تے مڑ کے لب دے نہیں ناصر سارے جگ وچ جا کے ویکھ لو اوے نظراں دے وچ نظراں پا کے ویکھ لو بابلاں ورگے پیار دلا سے لب دے نہیں ٹر جون جد باپ تے مڑ کے لب دے نہیں رب ارحمہما کما ربیانا صغیرا اللہ جنہ دے باپ اس دنیا نو چھڑ کے چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے ٹکڑے بنا جنہ دیاں ماواں اس دنیا نو چھڑ کے چلیاں گئیاں اللہ انہاں دیاں قبراں نو جنت دے ٹکڑے بنا یہ دو رشتے ایسے عظیم رشتے نے بندہ عمر دے کسے حصے چ بھی چلا جائے داڑھی سفید بھی ہو جائے پر ماں باپ دی جدائی جدوں بھی یاد آندی ہے نا اکھاں رون نہ رون دل ضرور روندا ہے اللہ جنہ دی امی ابو زندہ نے میرے سمیت خدمت کر کے اپنے کولوں جنت لین دی توفیق عطا فرما جے ٹر گئی قبر اندر پھر جھلیاں ماں نہیں لبنی پھر جھلیاں ماں نہیں لبنی قدر کر لو جنہ دیاں ماما زندہ نے قدر کر لو دعاواں کروا لو جے ٹر گئی قبر اندر پھر جھلیاں ماں نہیں لبنی اوے جھلیاں ماں نہیں لبنی ایو جئی میٹھی تے ٹھنڈی
کدھرے بھی چھان نہیں لبنی ایو جئی میٹھی تے ٹھنڈی کدھرے بھی چھان نہیں لبنی اوے جھلیا ماں نہیں لبنی اوے جھلیا ماں نہیں لبنی رواویں گا ستاویں گا جے دل مادہ دکھاویں گا رواویں گا ستاویں گا جے دل مادہ دکھاویں گا غماں تو سر لکاوڑ لئی غماں تو سر لکاوڑ لئی پھر کدھرے تھان نہیں لبنی اوے جھلیا ماں نہیں لبنی اوے جھلیا ماں نہیں لبنی جے ٹر گئی قبر اندر پھر جھلیا ماں نہیں لبنی اوے جھلیا ماں نہیں لبنی جدوں دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی جدوں دنیا ٹھکراوے گی میرا ایک دوست ہے تو بس کام ہوندے پٹھے سیدھے نے اللہ پاک انہوں صحت عطا فرمائے اللہ انہوں ہدایت عطا فرمائے آوارہ گردی جنہ چکر ماں زندہ رہی ہے نا اس دن رو پیا آندھا جنہ چکر ماں زندہ رہی ہے کدی منو کسی روٹی دا تانا نہیں سی ماریا یہ پہلا رمضان ہے کہ افطاری دے وقت میں کروں لڑ کے باہر آ گیا میری ماں میرے پراواں دے ہتھی پہ جاندی سی تسی میرے پتر نو کہن والے کون جدوں دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی تو رو رو کے پکارے گا تو رو رو کے پکارے گا پھر اگوں ہاں نہیں لبنی تو رو رو کے پکارے گا پھر اگوں ہاں نہیں لبنی اوے جھلیا ماں نہیں لبنی اوے بندیا ماں نہیں لبنی ایو جئی میٹھی تے ٹھنڈی کدھرے بھی چھان نہیں لبنی اوے جھلیا ماں نہیں لبنی تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے سبل مولا کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک دا سونا نام کسے بھی مجلس محفل اندر سنو با آواز بلند درود پاک پڑھو ایک وری درود پڑھو گے اللہ 10 رحمتاں 10 نیکیاں 10 گناہ معاف کرے گا تے اللہ جنت دے اندر 10 درجے بلند فرما دے گا حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے محترم و مکرم بڑے بھائی قاری قرآن واضح شیری بیان حضرت مولانا قاری محمد شمعون شاکر حافظہ اللہ تعالی
متعن اللہ بطول حیاتی، جنہ دی وساطت نال اللہ کریم نے مینوں قرآن و حدیث بیان کرن دا موقع دیتے۔ اللہ کو دعائے جنہ ساتھیاں آج دے پروگرام رکھے تاون کیتے کسے بھی صورت اندر آپ احباب نے آ کے اس پروگرام نو رونق بخشی، پردے چ میریاں ماواں بھیناں دا بہنا، علماء دا سنانا اور آپ دا سننا، اللہ اس پاک مہینے دے اندر قبول کر کے اللہ کل قیامت والے دن بغیر حساب تو سانو جنت الفردوس دا داخلہ عطا فرما دے۔ ایو پاک مہینے جس مہینے دے اندر وڈیاں وڈیاں دعاواں کرنیاں چاہیدیاں نے، وڈیاں وڈیاں۔ نبی پاک فرماندے نے اللہ اس مہینے دے اندر سب تو زیادہ لوگاں نو جہنم تو آزادی عطا فرماندا ہے، اور سب تو زیادہ بندے جنت اندر بھی اس مہینے چ اللہ داخل فرماندا ہے۔ بڑے بڑے شریر قسم دے شیاطین جکڑ لے جاندے نے، جنت دے بوئے کھل جاندے نے، جہنم دے بوئے بند ہو جاندے نے۔ عام دناں چ مومن نیکی کر دے، اللہ کریم ایک دے بدلے 10 نیکیاں دا اجر دیندے، لیکن جدو رمضان دے مہینے اندر مومن نیکی کر دے، اللہ ایک دے بدلے 700 نیکی دا ثواب عطا فرماندا ہے۔ اور آمینہ دے لال فرماندے نے لوگو، اے وہ پاک مہینے جس مہینے دے اندر اللہ نے قرآن نازل فرمائے، شہر رمضان الذی انزل فیہ القرآن، جس مہینے چ قرآن آئے وہ مہینہ مہینیاں دا سردار ہے، جڑے نبی تے آئے وہ نبی نبیاں دا، جندہ عقیدہ ہے صرف وہ ہونٹاں نو چکے تے بولے محبت نال نبیاں دا، اجے بھی سارے نہیں بولے، جنہوں شرم آندی ہے نبی پاک دی شان بیان کرن لگیاں چوپ رہو، باقی سارے بولو نبی نبیاں دا سردار ہے۔ جیڑی رات اندر آئے اور رات لیلۃ القدر دی راتاں دی سردار ہے، تے جیڑی کتاب ہے وہ کتاباں دی سردار ہے۔ نبی پاک فرماندے نے لوگو، لیلۃ القدر جیڑا لیلۃ القدر دی عبادت کرے گا اپنی طاقت دے مطابق، ضروری نہیں ساری رات قیام ہی کردہ رہے، ساری رات تلاوت ہی کردہ رہے، کرے تے بہتر ہے۔ فاتقوا اللہ ما استطعتم، اپنی طاقت دے مطابق رات عبادت کر دے، اللہ ان دی زندگی دے پچھلے گناہاں نو معاف فرما دیندا ہے۔ نبی پاک فرماندے نے جڑا بندہ من قام رمضان، رمضان دا قیام کر دے، اللہ ان دی زندگی دے بھی پچھلے معاف فرما دیندا ہے۔ من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبی، جڑا رمضان دے روزے رکھ دے اللہ واسطے، اللہ کریم اس بندے دی زندگی دے بھی پچھلے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دیندا ہے۔ روزہ رکھ کے کوئی پریشانی محسوس بھی ہوئے تے اللہ دی ناشکری نہیں کرنی، کیونکہ نبی پاک فرماندے نے نماز دا اجر، زکوٰۃ دا اجر، حج دا اجر، عمرے دا اجر، تلاوت دا، جہاد دا، تہجد دا، تسبیحاں دا، ذکر و اذکار دا اجر فرشتے لکھ دینے۔ لیکن اللہ جدو روزے دی واری آؤندی ہے نا، اللہ فرماندے نے نا بھی نوریو تو آڈے چاہ اتنی طاقت نہیں کہ تسی روزے دا اجر لکھو، اے میرے بندے نے میرے واسطے رکھے ہیں، ان دا اجر میں اللہ خود عطا کرانگا۔ نبی پاک فرماندے نے افطاری دے وقت روزے دار دے منہ چوں جڑی سمیل آندی ہے نا، اللہ نو اتنی پسندے کہ جنت دی کستوری نالوں بھی اللہ نو او سمیل زیادہ پیاری لگ دی۔ اور کل قیامت دا دن ہوئے گا، مفلس بندہ، گناہگار بندہ، ظالم بندہ اللہ دی بارگاہ اندر آئے گا، بندے پیشی تے آنگے، اللہ
انہیں مینوں فلاں موقع تے ماریا سی، اللہ فرمان گیندیاں نیکیاں انہوں دے دیو، ایک ہور آ جائے گا، اللہ انہیں مرلے تے قبضہ کیتا سی، اللہ فرمان گیندیاں نیکیاں انہوں دے دے، ایک ہور آئے گا، اللہ انہیں مینوں گال کڈی سی، کر دیاں نیکیاں ختم، روزے دی واری آ جائے گی، روزے دی، فرشتے کہن گے اللہ جی روزہ ہی رہ گیا ہے، اللہ فرمان گے میں روزہ ونڈن نہیں دینا، میں روزہ ونڈن، بولو میں روزہ ونڈن اے میرے واسطے وے، میں ونڈن نہیں جے دینا۔ اچانک نبی پاک فرمان دینے ہن ظالم بندہ، کئی نام نہاد سکالر کہیں دینے بھی اللہ نے ظالم نو معاف نہیں کرنا، اے رب العالمین دی صفات رحمان اور رحیم دی گستاخی ہے، اللہ کو جڑا پکی توبہ کر دے اللہ انہوں معاف ضرور کرے گا۔ ظالم کل قیامت دا دن ہوئے گا، اللہ کریم اپنے پلیوں اس مظلوم نو اجر عطا کر کے ظالم نو معافی لے کے دے گا، او غفور رحیم ہے۔ نبی پاک فرمان دے نے اچانک جنت دے اندروں نعمتاں ظاہر ہون گیاں تے مظلوم کہن گے اللہ اے کندے واسطے نے، تے اللہ کہے گا اگر تو اس بندے نو معاف کر دے تے انہاں نعمتاں دا حقدار میں اللہ تینوں بنا دیاں گا۔ اللہ روزہ ونڈن نہیں جے دے گا۔ چند دن رہ گئے نے، اللہ سانو رمضان دی صحیح معنی اچ قدر کرن دی توفیق عطا فرما۔ میرے ذمے جڑا موضوع لگایا ہے میرے بھائی نے، بڑا حساس اور بڑا قیمتی موضوع ہے۔ اللہ دی قسم جیڑا بندہ اپنے ماں باپ دی عزت ادب احترام نہیں نہ کردا، کل قیامت والے دن اندیاں تہجداں، اندیاں نمازاں، اندے نوافل، اندیاں تلاوتاں، اندیاں تسبیحاں، اندہ جہاد کوئی فائدہ نہیں دے گا۔ اللہ دے نبی فرماندے نے تیناں بندیاں نو اللہ نے رب دی جنت دا داخلہ اللہ نے اپنی جنت چ وڑن نہیں دینا۔ کیڑا کیڑا؟ ایک دیوس جن دی ماں بہن بیٹی بیوی بغیر پردے تو بازار جاوے، دوجا بے غیرت بندہ جنہوں لتھی جڑی دی کوئی نہیں، روزیاں چ بھی چونک چ کھلو کے سگڑ پیوی جاندا ہے، روزیاں چ ساریاں دے سامنے پانی پیوی جاندا ہے، اور بھی کئی مثالاں۔ تیسرا ماں باپ دا نافرمان بندہ اللہ دی جنت چ نہیں بڑھ سکتا۔ اللہ دے نبی جناب محمد الرسول اللہ، بآواز بلند پڑھو درود پاک صلی اللہ ہو۔ اتھے بین دا کوئی فائدہ نہیں جے نبی پاک دا نام سن کے درود نہیں پڑھنا۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی علیہ السلام نال پیار کرنے والو، اکثر اوقات آپ احباب جدوں والدین دی عظمت سن دے ہو، مولوی صاحب ماں دی شان شروع کر دینے تے ماں تے ختم کر دے دے ہیں جی۔ حالانکہ دیکھو ماں دی شان زیادہ ہے۔ نبی پاک دے صحابی نے پوچھیا نا کہ مقام زیادہ کند ہے؟ فرمایا امو کا امو کا امو کا پھر ابو کا۔ 3 حصے ماں دا مقام ہے تے چوتھا حصہ ابے دا، لیکن ماں دا مقام زیادہ ہے لیکن ابا پہلے دے۔ اے یاد رکھے ہو، ماں دا مقام زیادہ ہے لیکن باپ، او بولو رب دے ملنگو، باپ پہلے، آدم پہلے وے حوا بعد اندر ہے۔ اور نبی پاک فرماندے نے لوگو جندے تے اندہ باپ راضی ہے اندے تے اندہ رب بھی راضی ہے، جندے تے اندہ باپ ناراض ہے پاویں مسجد دا امام ہووے، خطیب ہووے، تہجد گزار ہووے، مؤذن ہووے، اندے تے اندہ رب بھی ناراض ہے۔ نبی پاک فرماندے نے لوگو اللہ نے باپ نو جنت دا درمیانی دروازہ بنائے، جڑا ماں اور باپ دا گستاخ ہوئے گا ان دے واسطے جنت دے بوئے بند ہو جان کے، دنیا بھی برباد آخرت بھی برباد۔
آئیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چند فرامین قرآن پاک دیاں 2-3 آیات سنا کے اپنی بات ختم کراں۔ اللہ جی تانوں تواڈی عزت دا واسطہ مینوں قرآن و سنت دے مطابق بیان کر کے پہلے خود پھر آپ احباب نو اس تے عمل کرن دی توفیق عطا فرما۔ حضرت محمد اللہ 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 میں قربان جاواں۔ حضرات دی وقار ذرا غور کرو۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، اللہ دے نبی پاک نال پیار کرنے والوں، نبی پاک دیاں بیویاں نو ماما مننے والوں، میرے نبی دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں، اوے مسلمانوں رب کائنات دا قرآن پڑھیے۔ اللہ کریم نے جتھے اپنی عبادت دا حکم دیتے، جتھے اپنی عبادت دا حکم دیتے، نالی اللہ نے ماں باپ دی خدمت دا، ماں باپ دے ادب دا، ماں باپ دے احترام دا، ماں باپ نال نیکی کرن دا ڈر دیتے۔ اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔ مالکا اپنی عبادت دے ذکر تو، اپنی عبادت دے حکم تو فوراً بعد امی ابے دا ذکر کیوں کی گئی؟ اللہ فرماندے نے لوگاں نو پتہ لگ جاوے جویں میری عبادت تو بغیر گزارا نہیں، ایویں ماں باپ دے ادب تو بغیر گزارا نہیں، ماں باپ دے احترام تو بغیر گزارا نہیں، ماں باپ دی خدمت تو بغیر گزارا نہیں۔ اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ اللہ تعبدو، میں حکم پہ دینا وا عبادت کرنی ہے اللہ دی، اچھی بولو کندی کرنی ہے اللہ لے بولو، باقی چپ رہو کندی کرنی ہے اللہ دی عبادت کرنی ہے۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اپنے ماں باپ نال پیار کرنے، اپنے ماں باپ دا ادب کرنے، اپنے ماں باپ دا احترام کرنے، اپنے ماں باپ نال نیکی کرنی ہے۔ اللہ فرماندے نے اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أو كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ اللہ فرماندے نے اللہ تواڈی قسمت دے اندر بڑھاپے دی حالت دے اندر تواڈی ماں مل جائے، تواڈا باپ مل جائے، دوواں دے وچوں ایک مل جائے، انہاں نال محبت دے نال پیش آنے، ادب نال پیش آنے، احترام نال پیش آنے، انہاں نو چڑکا نہیں مارنیاں، اوے اوے کر کے نہیں بلانا، بدتمیزی نال نہیں بلانا، ماں باپ دے سامنے اچھی آواز نال نہیں بولنا، اپنے والدین نو جھوٹیاں نہیں کرنا، اپنے والدین دی گل نو نہیں ٹوکنا، اپنے والدین نال پیار کرنے، والدین نال محبت کرنی ہے، والدین دا ادب کرنے، والدین دی خدمت کرنی ہے۔ اللہ فرماندے نے اف ولا تنہرہما، اپنے ماں باپ نو اف تک بھی نہیں کہنا، اف تک بھی نہیں کہنا، اپنے ماں باپ نو چڑکا نہیں مارنیاں۔ اللہ فرماندے نے واخفض لہما جناح الذل من الرحمہ، اپنے امی ابو واسطے اپنے بازواں نو محبت نال کھول دینے، اپنے بازواں نو پھیلا دینے، اپنے ماں باپ واسطے اپنے بازواں نو فراخ کر دینے۔ اللہ فرماندے نے واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا، اپنے ماں باپ نال جدوں بھی گل کرنی ہے بڑے میٹھے انداز نال، بڑے پیارے انداز نال اپنے ماں باپ واسطے اپنوں بازو پھیلا دینے نے۔ اللہ فرماندے نے تے اپنے ماں باپ واسطے دعاواں کرنیاں نے، اپنی ماں واسطے دعاواں کرنیاں نے، اپنے باپ واسطے دعاواں کرنیاں نے، زندہ نے پھر بھی دعاواں کرنیاں نے، مر گئے نے پھر بھی دعاواں کرنیاں نے، تے اللہ دے سامنے رو رو کے کہنے رب ارحمہما رب ارحمہما رب ارحمہما کما
ربیانی صغیرا اللہ میرے ماں باپ تے اونج رحم فرما جی میں بچپن دے اندر میرے تے رحم کیتا کر دے میرے نال پیار کیتا کر دے اللہ میرے تے شفقت کیتا کر دے اللہ میرے نال اللہ محبت اور پیار نال پیش آیا کر دے اللہ میرے ماں باپ تے اونج رحم فرما اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صغيرا اپنے ماں باپ واسطے دعاواں کرنیاں نے جی میں ابراہیم نبی نے کی دیا اللہ فرماندے نے رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب او مسلمانوں اپنے ماں باپ نال نیکی کرن دا ایک بھی مان ہے توجہ میرے والے رکھے ہو حضرت محمد سارے پڑھو صلی اللہ علیہ وسلم اپنے امی ابو نال نیکی کرن دا ایک مانا گے وے اگر تیری ماں نماز نہیں پڑھ دی اگر تیرا باپ نماز نہیں پڑھ دا بڑے ادب نال بڑے احترام نال بڑے عقیدت نال بڑی عزت نال اپنی ماں نو نماز دا کہنے اپنے باپ نو نماز دا کہنے اپنی ماں نو روزے دا کہنے اپنے باپ نو روزے دا کہنے اپنی ماں نو تہجد دا کہنے اپنے باپ نو تہجد دا کہنا ہے اپنے والدین نو تلاوت دا کہنا ہے اپنے والدین نو اللہ دا ذکر کرن دا کہنا ہے اگر ماں باپ جھوٹ بول دینے بڑے ادب نال سمجھانا ہے ابو جھوٹ نہیں بولنا امی جھوٹ نہیں بولنا اگر ماں باپ اللہ رب رحمان دیاں گستاخیاں رب رحمان دیاں نافرمانیاں کر دینے پھر بھی ادب نال سمجھانا ہے عزت نال سمجھانا ہے ادب دا پہلو نہیں چھڑنا ادب دا دامن نہیں چھڑنا عزت دا دامن نہیں چھڑنا اور مسلمانوں اپنے ماں باپ نو نیکی دی طرف لگانا اپنے ماں باپ نو نیکی توجہ اپنے ماں باپ نو نیکی دی طرف لگانا اپنے ماں باپ نو بدی تو بچانا اے بھی فرما برداری ہے اے بھی خدمت دے زمرے دے اندر آندے اور مسلمانوں اللہ دے نبی جناب محمد اور سارے پڑھو صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی مسجد نبوی ہے میرے نبی اپنے ممبر تے تشریف فرما اللہ دے نبی نے ممبر دی پہلی پوڑی تے قدم رکھیا میرے نبی فرماندے نے آمین دوجی پوڑی تے قدم رکھیا میرے نبی فرماندے نے آمین تیجی پوڑی تے قدم رکھیا میرے نبی فرماندے نے آمین صحابہ بیان کر دینے سونیا عجیب انداز ممبر تے چڑھن دا اگے بھی چڑھ دے ہو پر کدی آمین آمین نہیں آکھیا اللہ دے نبی فرماندے نے توجہ میرے وال جدوں بھی قرآن پڑھیا جاوے جدوں بھی حدیث پڑھی جاوے توجہ نال سنیا کرو اللہ عمل دی توفیق عطا کر دیں دے جڑا بندہ قرآن توجہ نال نہیں سندا قرآن دی بے ادبی کر دے جڑا حدیث توجہ نال نہیں سندا حدیث دی بے ادبی کر دے میرے نبی نے ممبر پاک تے پیر رکھیا آمین دیاں صداواں بلند کیتیاں اللہ دے نبی فرماندے نے فرمایا بیلیو میں ممبر دی پہلی پوڑی تے چڑھے آواں اللہ نے آسمانہ تو فرشتیاں دا سردار جبریل بھیجے حضرت جبریل آئے نے اللہ دے حکم نال آئے نے آ کے آندے نے سونیا
اللہ نے مینوں 3 بددعاواں کرن دا حکم دیتا ہے تانوں تیناں تے آمین کہن دا حکم دیتا ہے یاد رکھیو حافظ آباد والے ہو اردا گرد تو آن والے ہو نویں پنڈ والے ہو اللہ دی قسم ہے اپنی مرضی نال نہ جبریل کوئی کام کر دے اپنی مرضی نال نہ آمینہ بلال کوئی کام کر دے اللہ فرماندے نے والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى شاکر صاحب انہوں تھوڑا کھولے ہو گئے چلے ساری بار گئے چلے انہوں تھوڑی جی دی آواز کھولے ہو حضرت محمد سارے پڑھو صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی پاک بھی اپنی مرضی نال نہیں بول دے میرا نبی بھی اپنی مرضی نال نہیں بول دا اللہ جبریل بھی اپنی مرضی نال نہیں بول دا پہلی بددعا تے غور کرے ہو یعنی انہاں بددعاواں دی قبولیت دے اندر شاکی کوئی نہیں انہاں بددعاواں دی قبولیت دے اندر شاکی کوئی نہیں حضرت جبریل بددعا کر دینے ہم دینے مالکا اس بندے دی دنیا بھی برباد کر دے ان دی آخرت بھی برباد کر دے جن دی زندگی دے اندر رمضان دا پاک مہینہ آیا رمضان دا پاک مہینہ آیا رمضان دا عزتہ والا مہینہ آیا رمضان دا شانہ والا مہینہ آیا رمضان دا برکتہ والا رحمتہ والا پاک مہینہ آیا انہیں رمضان دی قدر کر کے تے رب کو جنتا نہ لئیاں میرے نبی فرمان دینے آمین دوسری بات دعا تے غور کرے ہو او مسلمانوں اللہ دے نبی فرمان دینے توجہ میرے وال کرو اللہ دے نبی فرمان دینے میں آمین آکھیا دوسری بات دعا تے غور کیجئے حضرت جبریل فرمان دینے سونیا اس بندے دی بھی اللہ دنیا برباد کر دے اللہ آخرت برباد کر دے جن دی زندگی دے ویچ اللہ تو بڑھے ماں باپ دیتے انہیں ماں باپ دی قدر کر کے ماں باپ دا ادب کر کے ماں باپ دا احترام کر کے ماں باپ دی عزت کر کے اللہ تیرے کو جنتا نہ لئیاں او مسلمانوں اتھے اس بیمان دے بارے اللہ نہیں کہہ رہا جڑا ماں باپ دا گریبان پکڑ دے جڑا ماں باپ نو گالیاں دے دے جڑا والدین نو برا بلا کہہ دے جڑا ماں باپ نو جھوٹیاں کر دے اتھے اس بندے دا ذکر ہو رہے ہیں جڑا خدمت ٹھیک انہیں کدی گال نہیں کڈی کدی امی ابے دا گریبان نہیں بھڑیا سوچیا بھی نہیں اتھے او بندہ مراد ہے جنہوں اللہ نے بڑھے ماں باپ دیتے انہیں خدمت انج دی نہ کی تھی کہ رب انہوں جنت دا حقدار بنا دے ہیں تے جڑا بیمان مانو گانا کٹ دے جڑا ماں باپ دے ہتھی پہن دے جڑا ماں باپ نو اولڈ ہو سندر چھاڑ ڈاؤن دے اس بیمان دا کی بنے گا کل قیامت والے دن اذا السماء فطرت وَإِذَا الْكَوَاكِبُ انتثرت وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ يَا أَيُّهَا الْإِنسَانُ مَا غَرَّكَ بِرَبِّكَ الْكَرِيمِ کی بنے گا کل قیامت والے دن جدوں سورج لپیٹ دیتا جائے گا جدوں تارے بے نور کر دیتے جان گے جدوں پہاڑ روئی دی طرح اڑائے جان گے اللہ فرمانے نے اذا الشمس كورت واذا النجوم كدرت واذا الجبال سيرت واذا العشار عطلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودة سئلت بأي ذنب قتلت ومسلمانوں
اس بے ایمان دا کی بنے گا کل قیامت والے دن اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شر يرى وہ لوگو کی بنے گا قیامت والے دن کی بنے گا جدوں ماواں حمل گرا دینے نے سورج زمین دے بالکل قریب آ جائے گا زمین تپ کے تانبے دی ہو جائے گی ہے جی فرمایا لوگی پسینے چ ڈوبے ہونگے کوئی گوڈیاں تک ڈوبے کوئی موڈیاں تک ڈوبے کوئی پورا ہی ڈوبے ہے فرمایا لوگو عورتاں بھی ننگیاں ہونگیاں تے مرد بھی اماں جی فرماندیاں نے محبوبہ کیا کو کسے وال ویکھے گا نہیں فرمایا اللہ دا غصہ اتنا زیادہ ہوئے گا کسے نو آنکھ چکن دی جرت نہیں آئے گی قیامت دا دن لا اقسم بیوم القیامہ بلا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان أَلَّن نَجْمَعَ عِظَامًا بَلَى قَادِرِينَ عَلَىٰ أَن نُّسَوِّيَ بَنَانًا بَلْ يُرِيدُ الْإِنسَانُ لِيَفْجُرَ أَمَامًا يَسْأَلُ أَيَّانَ يَوْمُ الْقِيَامَةِ فَإِذَا بَرِقَ الْبَصَرُ وَخَسَفَ الْقَمَرُ وَجُمِعَ الشَّمْسُ وَالْقَمَرُ اللہ دے نبی فرماندے نے کچھ بدبخت انج دے ہونگے جدو اللہ قبراں چو اٹھائے گا اگ دیاں ہاتھ کڑیاں پا دے گا اگ دیاں بیڑیاں لا دے گا کئی بدبخت انج دے ہونگے جنہاں نو اللہ پیراں دے بال نہیں ہتھاں دے بال چلائے گا چل کے جانا کتھے وے میدان محشر کتھے وے میدان عرفات یا ملک شام کیویں جانے کیوں جی کیویں جانے جانا پینے تیاریاں کر لئیے فرمایا کچھ بدبخت انج دے ہونگے جنہاں نو اللہ نے قبر چو اٹھانے تے اکھاں تو انیاں کر دینے اکھاں تو تھوڑی آواز کھلو اکھاں تو انیاں کر دینے یہ کہن گی اللہ اسی دنیا دیاں رنگینیاں ویندے رہے ساڑیاں کھاں کدھر گئیاں اللہ فرمان کے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا او میرے ذکر تو منہ پھیرن والے آج رب نے تینوں اپنی رحمت دی نظر نال ویکھنا ہی کوئی نہیں دنیا دی اذان ہوندی سی نا اذان نو اہمیت نہیں سی دیندا کو مولوی نماز دا کہندا سی دیاں دا جی مولویاں دے کم نے اسی تے دنیا تے ذلیل ہونا ہے مولویاں دے کم نے نماز پڑھنا جیڑا بے نمازی ہے دنیا تے بھی ذلیل ہے قیامت والے دن بھی ذلیل ہے اور یاد رکھے ہو کسے پلے کھیج نہ مارے جائے ہو سی وابیاں جیڑا نماز نہیں پڑھتا وابی تے بڑی دور دی گالے مسلمان ہی نہیں بین العبدی و بین الکفری ترک الصلاة بین العبدی و بین الشرکی ترک الصلاة فَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ او بابیو نماز پڑھو کتے مشرک نہ بن جانا کسے پلے کھیج نہیں رہنا
میں بھابی ہاں اللہ دی بڑی رحمت ہے الحمدللہ توحید پرستاں کہو الحمدللہ اور لیکن جڑا نماز نہیں پڑھدا قیامت والے دن نا سب تو پہلا سوال کادا ہونا ہے بھلا جنہوں اللہ نے زبان دیتی ہے باواز بلند بولو کادا ہونا ہے تے یاد رکھے ہو کئیاں دے ذہن چاہے گا بھی توحید دا سوال نہیں ہوئے گا نا بھئی نا اللہ نے حساب لینا ہی ہوں دے کولے جڑا توحید پرست ہوئے گا مشرک نو تے اللہ نے سامنے کھلون ہی نہیں دینا بغیر حساب تو جہنم پوچھنا تے اللہ نمازی نو ہے ہاں بھئی توحید والے ہاں بھئی نماز اتھے کیوں اللہ میں بھابی ہاں اللہ ادھر توجہ میرے والے اللہ جی میرا نماز والا کھاتا چھڈو روزے ویکھ لو کئی بندے روزہ رکھ کے سو جاندے نے نا کوئی فائدہ نہیں بھوکے رہن دا اللہ میری زکات ویکھ لے اللہ میں ہر سال عمرے تے جانا سا میں حج کرنا سا ہیں نا جن دی نماز ٹھیک نہ آئی ان دا باقی سارا کچھ بھی برباد ہو جائے گا تو جڑا نماز تے ٹھیک ہو گیا اللہ نے باقی کمیاں کوتاہیاں معاف کر کے جنت دا حقدار بنا دینے قرآن نہیں کہندا جنتی تے جہنمی ملاقات کرن گے نا تے جنتی پوچھن گے جہنمیاں کولوں ہاں بھی کیویں آئے ہو اوے اپنا پنڈ کوئی سی کئی کہن گے اپنا گھر کوئی سی تسی جہنم چ کیوں آئے ہو آپا ہے بھی بھابی ساں بڑیاں کیجے قرآن قالوا لم نک من المصلین جہنمی کہن گے اسی نماز نہیں سا پڑھ دے کی نہیں سا پڑھ دے اچھی بولو اللہ دے نبی فرما دے نے قیامت دا دن ہوئے گا جدوں اللہ میدان محشر چ آن گے تے سب نالوں پہلے اللہ اپنی پنڈلی مبارک ننگی کرن گے پنڈلی مبارک جڑے نمازی ہون گے سارے سجدے چ ڈگ پین گے جڑے نمازی ہون گے فوراً سجدہ جویں اذان سن کے فوراً سجدہ تے جڑے بے نمازی ہون گے بھج کے سجدہ کرنا چاہندے نے پر اللہ کانڈ اندر سریا پا دے گا کمر تختے دی بنا دے گا وہ کی بنے گا یار جے قیامت والے دن سجدہ نہ آیا اللہ تینوں تیری عزت دا واسطہ سانو 5 وقت دا با جماعت پکا سچا نمازی بنا دے اور اللہ دے گھر چ وعدہ نہ کر لئیے انشاءاللہ کیوں جی کیڑا کیڑا وعدہ کردا سجا چکو بھی اج تو بعد نماز نہیں چھڈاں جڑے پڑھ دے وہ بھی چک لو ایک باری پکی گل ہے اللہ دے گھر چ وعدہ ہو رہے تے یاد رکھیو جڑیاں پچھلیاں نے نا ان پچھلیاں وہ قضائے عمری والا چکر کوئی نہیں ہیں جی قرآن کہندے جڑیاں پچھلیاں رہ گئیاں نے اللہ وہ بھی نیکیاں بنا دے گا إِلَّا مَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَٰئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا اللہ فرماندے نے میرے کو انج دا سافٹ ویئر ہے میں گناہ معاف نہیں کردا میں اس دیا گناہاں نو بھی نیکیاں بنا دیں گا تیسری بد دعا اللہ دے نبی فرمان دے نے جبریل بد دعا کر دے اوے لوگو کدی غور کیتا جے میرے نبی نو مکے دے اندر ماریا گیا میرے نبی دے گلے دے اندر کپڑا ڈال کے وٹ چڑھائے گئے میرے نبی تے گندی اوجری نو سٹیا گیا میرے نبی دے بلال نو ماریا گیا میرے نبی دی سمیہ دے 2 ٹکڑے کر دیتے گئے آلے یاسر نو ننگیاں کر دیتا گیا میرے نبی نو مکیوں کٹ دیتا گیا تیف دی وادی چ نبی پاک نو پتھر مار مار کے لو لوان کر دیتا فرشتہ آیا آکے آندے سونیا ایک بری اجازت دے دیو
پہاڑاں دے درمیان پیس کے سرما بنا دیاں گے. جبریل آندا سونیا پہاڑاں دا فرشتہ نال ہی لین نہیں جانا. اللہ دے نبی رو کے آندے نے اللہم اہدی قومی فإنہم لا یعلمون. اللہ اس قوم نو ہدایت دی. اے نہیں جان دے میں کون ہاں, اے نہیں انہاں دیاں نسلاں چ کو کلمہ پڑھ لے گا. پھر انج ہی ہویا جدو طیف والیاں نے کلمہ پڑھ لیا نا, پورے علاقے چو سب تو زیادہ گندم زکوٰۃ دی طیف جو آیا کر دی. ہیں جی نبی پاک نے بد دعاواں نہیں دتیاں, پر جدو 3 بدبختاں دا ذکر آئے اللہ حکم پیا دین دے, جبریل بد دعا پیا کر دے, آمینہ دا لال آمین پیا کہیں دے. پہلی بد دعا ماں باپ دے نافرمان واسطے, رمضان دی بے قدری کرنے والے واسطے, تے تیسری بد دعا ان دے واسطے جن دے سامنے اللہ دے محبوب نبی محمد صلی اللہ علیہ وسلم دا نام آیا تے اس بدبخت نے آپ دے درود نہ پڑھیا. ماں دی شان بڑی ہے, بڑا مقام ہے, لیکن پہلے ابو ہے, پہلے باپ ہے. بولو سارے پہلے. جنہاں نو اپنے باپ نال پیار ہے سارے بولو پہلے. پہلے آدم ہے, پھر حوا ہے. آئیے میں توانوں زیارتاں کراواں نبیاں دیاں. فطرتی جئی بات ہے, پتر جڈا مرضی گناہگار ہوئے اللہ نے پیو دے دل چ اولاد دی محبت نو رکھ دیتا ہے. پتر جنہ بڑا گستاخ ہوئے نافرمانیاں کرنے والا ہوئے, اللہ نے فطرتی طور تے باپ دے دل چ بیٹے دی محبت نو رکھی ہے. نہیں یقین؟ ذرا دیکھیے نبی آدم باپ کنان بیٹے, نبی آدم باپ شیش بیٹے, حضرت نوح باپ کنان بیٹے, ابراہیم باپ, اسماعیل, یعقوب باپ تے یوسف, محمد صلی اللہ علیہ وسلم باپ نے طیب بیٹا ہے, قاسم بیٹا ہے, ابراہیم بیٹا ہے. اب دیکھو اللہ دے نبی علیہ السلام باپ نے ابراہیم بیٹے. اوے مسلمانوں, حضرت نوح علیہ السلام باپ نے کنان بیٹے. کنان کون ہے؟ اپنے پیو دا مذاق اڑان والا. پیو نبی جے, پیو نبی ہے, پتر رب دا بھی گستاخ تے نبی دا بھی. اندے نالوں بڑی کو نافرمانی ہو سکتی؟ حضرت نوح اِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ أَنْ أَنذِرْ قَوْمَكَ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَهُمْ عَذَابٌ عَلِيمٌ. کلے کلے بندے نو دعوت دین والا, 950 سال تبلیغ کرنے والا نبی نوح اللہ دا برگزیدہ پیغمبر تے رسول ہے. جدوں کشتی بن گئی ہے, جدوں کشتی بن رہی ہے, جتھے لوکی مذاق کر دینے پتر بھی مذاق کر دے. وہ پتہ جی نا لوکاں دے پتر مجرم ہون, گناہگار ہون, کدی کسے کچھ نہیں آکھیا, پر جدو مولوی دا پتر کبوتر اڑائے گا, سگڑ پیے گا, پان کھائے گا, لوکی کہنے گے وہ مولوی دا پتر ہے. مولوی دیاں کھانی بھی ہو جاندیاں نے, کسے نال جرت چ گل نہیں کردا, میرا اپنا پتر. تے نبی نوح دا پتر کنان ہے, کلمہ نہیں پڑھیا, پھر بھی حضرت نوح جدوں کشتی چ بیٹھے نے اپنے پتر نو آندے نے پترا اجے بھی ٹائم ہی کشتی چ آ جا. پھر مذاق کر دے, آندا ابو کوئی گل نہیں, میں پہاڑی تے چڑھ جاواں گا. انہاں نافرمانیاں دے باوجود بھی باپ دے دل چوں محبت. اے تے پھر اللہ نے نبی نوح نو آکھیا نا بھی ہن بعد آ جا, ہون اندے واسطے دعا نہ کری. مشرک واسطے دعا تے بت پرستاں واسطے, بت پرستاں واسطے کرنی چاہیے دی.
جنہ کشمیریاں واسطے دعا نہیں نہ کیتی وہ نرم دل مسلمان اج ہندوؤں واسطے دعا کر رہے ہیں فیس بک تے نا اپنے مسلمان جڑے نے فیس بکی مسلمان انہاں دی چیک کر لو پروفائل کشمیر واسطے دعا نہیں کیتی ہوئے گی مسلمانوں واسطے انڈیا واسطے جی دعا کرو جی اچھا 11 مہینے 12 مہینے سال تو وقت اوپر گزر گئے ہیں جی جنہ ماما نو جنہ بھیناں نو جنہ جواناں نو جنہ بچیاں نو بغیر گناہ تو جیل اندر تکے ہے کشمیر جیل بنے ہیں 1.5 سال تو انہاں واسطے تیرے منہ چو دعا نہیں نکلی تے جڑے اللہ تے اللہ دے رسول دے سرعام گستاخ نے انہاں واسطے دعاواں کرنا پھرنا اپنے ایمان دی فکر کر اپنا ایمان چیک کر تو کھلوتا کتھے نبی نو منع کر دیتے مشرک واسطے دعا اگے آئیے ابراہیم باپ اسماعیل نبی یعقوب باپ نبی یوسف بیٹے او مسلمانوں حضرت یوسف نو ویر لے گئے نے جدائی پہ گئی ہے تے پیو اپنے پتر نہ لینا پیار کر دے نبی یعقوب نے رو رو کے اپنی اکھاں دی بنائی گوا لئی ہے فطرتی محبت اور یہ بھی اللہ والوں فطرتی بات ہے بڑے پتر نال پیار بہتا ہو جاندہ ہے یا چھوٹے نال ہو جاندہ ہے یا درمیان والے نہ ہو جاندہ ہے اندے چ اپنے ماں باپ نال اختلاف نہیں کرنا چاہیے اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو میرے نبی نے اپنے بیٹے ابراہیم دی میت پاک نو اٹھایا میرے نبی رو رہے نعرہ تکبیر نعرہ تکبیر خطیب پاکستان حضرت مولانا پروفیسر عبدالرزاق ساجد صاحب بس چند منٹ ہون بالکل توجہ میرے وال اللہ دے نبی علیہ السلام نے اپنے بیٹے دی میت پاک نو اٹھائے میرے نبی رو رہے نے صحابہ دے نے سونیا تسی سانو دلاسے دین دے ہو اللہ دے نبی آپ رو رہے ہو میرے نبی فرمان دے نے میں رون تو منع نہیں کردہ رونا تے فطرتی جی بات ہے آ جاندے جنہ دے باپ زندہ نے قدر کر لو جنہ دے باپ زندہ نے قدر کر لو جنہ دیاں ماما زندہ اللہ نے موقع دیتا ماں دی شان پھر بیان کران گے ایک روایت پاک سنا کے اپنی گل ختم کران شاکر صاحب تھوڑی آواز اللہ واسطے کھول دیو تھوڑی جی اور بس یہ آخری چٹکا ہے حضرت محمد انی بھی نہیں صلی اللہ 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 میں قربان جاواں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے قرآن آیا اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قولا الكريم واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا جنہ دے ماں باپ زندہ نے قدر کر لو اللہ دے نبی علیہ السلام کو ایک صحابی آئے آ کے آندے سونیا میں کمائیاں کرنا وا میرا ابا میرا مال کھا جاندہ ہے آج بھی نا پیو نے سارا کچھ ویچ بچا کے پتر نو ڈاکٹر بنایا ہے انجینئر بنایا ہے پروفیسر بنایا ہے پولیس چ بھرتی کروایا ہے میجر بنایا ہے کرنل باپ دی محنت مزدوریاں کر کر کے تکے کھا کھا کے پٹھے تے کام کر کے اپنی جوانی ختم کر کے اپنے پتر دی جوانی نو بنایا ہے تے ہن باپ 100 ود مانگ لوے نا تے آندا ابا جی فضول خرچی کر دے ہو ابا جی ہاتھ ذرا گھٹ لو فضول خرچی کر دے ہو
ہائے اللہ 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 میں قربان جاواں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو نوجوان آئے آکے آندے سونیا میں کمائیاں کرنا وا میرا باپ میرا مال کھا جاندے اللہ دے نبی فرماندے نے بلاؤ باپ آ گیا میرے نبی فرماندے نے بابا اپنے پتر دا مال کھانے اللہ دے نبی جی اپنیاں بیٹیاں تے اپنیاں پہنا تے یعنی دیاں پہنا تے اپنیاں پپھیاں تے میں دا مال خرچ کرنا وا میرے نبی فرماندے نے جگہ ٹھیک ہے اوے اپنے باپ نو نہ روکیا کر اے بابا واپس جان لگے میرے نبی نے آواز ماری ہے اوے بابا اوے گل سنے نا اپنے پتر دی نا فرمانی تے جڑے شیر لکھے ہی دل اندر مینوں بھی سنا دے بابا رو پیندے آندے سونیا انہاں شیراں دے بارے یا میں جاننا وا یا میرا اللہ دے نبی اے تے جگہ جگہ جا کے شکایتاں کردا ہے نا میریاں میں اج تک ان دی شکایت کیتے نہیں کیتی ان دی نافرمانی دا ذکر بھی کیتے نہیں کیتا سونیا نبی تے میں تانوں اگے ہی ماننا وا اج میرا یقین ہور پختہ ہو گیا ہے کیوں اے شیر مینوں پتہ ہے یا میرے اللہ نو پتہ ہے تے نبی پاک نے کی آکھیا میں غیب جاننا وَالنَّجْمِ إِذَا غَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ بابا رو رو کے میرے نبی نو اشار سنا رہے ہیں میں انہاں شیراں دا مفہوم سناواں بابا رو کے آندے سونیا جدوں کوئی بندہ پودا لگاندے پودے دی پرورش کر دے اچھے طریقے نال حفاظت کر دے سردی گرمی تو بچاندے اوے پودا جوان ہو جاندے محنتاں دے بعد پودا جوان ہو جاندے یا تے پودے دا پھل کھاندے یا اس درخت دی چھاویں بیندے یا اون دا بالن بنا کے جلان دے کم لے آندے او میرے آ سونیا میرا پتر تے جلان دے کم بھی نہیں آیا اللہ دے نبی رو رہے نے میرے نبی نے اس نوجوان دے سینے تے مکہ ماریا اوے باپ دیاں شکایتاں کرن والے آج تو بعد اپنے باپ دی شکایت نہ کری اوے جنہاں دے باپ زندہ نے اپنے باپ دے ہاتھ چومیا کر اپنے باپ دا متھا چومیا کر اپنے باپ دے پیر چومیا کر اللہ دی قسم ہے اپنے باپ نال پیار کریا کر محبت کریا کر اپنے باپ دی سنگت اختیار کریا کر اپنے باپ نو ٹائم دیا کر اپنے باپ نال مجلس کریا کر اللہ دی قسم ہے اپنی ماں دے پیر چومیا کر اپنے باپ دے پیر چومیا کر تے جس چیز دی لوڑ ہوے اپنی ماں نو آکھیا کر اپنے باپ نو آکھیا کر ابو جی دعا کر دیو امی جی دعا کر دیو کیونکہ اللہ دی زمین تے کوئی شخصیت ایسی نہیں جن دے بارے تسی انگل چوک کے کہو بھی یہ میرے واسطے دعا کرے تے اللہ رد نہیں کرتا ہے کوئی پیر ایسا کوئی مولوی ہیں جی امام کعبہ دے بارے میں تسی دعویٰ نہیں کر سکتے بھی اللہ رد نہیں کرتا لیکن تیری ماں تے تیرا باپ تیرے واسطے ایسے ولی نے جنہ دے بارے میرے نبی نے آکھے اوے لوگو ماں باپ دی دعا اللہ اولاد دے حق اندر رد کردہ کرواؤ گے انشاءاللہ بولو کرواؤ گے انشاءاللہ اللہ تینو تیری رحمت دا واسطہ جو بیان کیتا ہے عمل دی توفیق عطا فرما دوران گفتگو کو غلطی ہوگی تے اللہ جی معاف کر دیو وآخر دعوانا الحمدللہ